ہو جائے تے تہاڈی معیشت توں کئی توں کئی، سب توں وڈی گل ہیگی جیہڑی تسی مہنگی خریددے او توانائی، اوہ توانائی تہانوں نہ ہون دے برابر پیسیاں چ ملن لگے گی۔ اگر اوہ پائپ لائن چین تک جاندی اے یا ہندوستان تک جاندی اے تے تہاڈا بڑا بینیفٹ ہو جائے گا۔ اور بہت تسی دو ہی تے چیزاں امپورٹ کردے او، اک ایہہ والا تیل کردے او، اک کھان والا تیل کردے او، تے اگر ایہدے چ اک چیز چ تہانوں نرمی ہو جائے۔ اوہدے علاوہ کاروباری معاملات وی، اور کل جس طرح وزیر خزانہ سعودی عرب دے آئے ہوئے سن، ایہہ امید کیتی جا رہی اے کہ اک وڈی انویسٹمنٹ سعودی عرب دی طرفوں جلدی آئے گی پاکستان چ۔ تے اگر ایہہ صورتحال ہوئی تے لامحالہ پاکستان دی معیشت چ بہترین خبراں آن گیاں۔ اچھا، ویسے اگر آپاں اس جنگ دی گل کریے، پہلی گل تاں ایہہ کہ 40 دن تک اس جنگ دا چلنا ہی اپنے آپ دے وچ بہت وڈی گل اے، اور کوئی بندہ اس گل تے یقین کرن نوں راضی نہیں ہیگا سی کہ ایران اینا لما پلے وی کر سکدا اے۔ اس دفعہ ایران نے جیہڑی سٹریٹجی اپنائی اے، اوہ تہاڈے نزدیک کی اے؟ مطلب، لائک، اوہنے آبنائے ہرمز نوں بند کرنا یا اوہنوں اک شاہ رگ دے طور تے استعمال کرنا، اوہ سٹریٹجی سی، یا اوہدا ریزسٹنٹ رہنا بالکل اپنے سارے معاملے دے اُتے، اوہ اوہنوں اینا دیر تک پلے کرا گیا؟ دیکھو جی، اوہدا ریزسٹنٹ رہنا ہی سب توں وڈی گل سی۔ دیکھو، ایہہ تے اگلی گلاں سن کہ اوہ کی کی سٹریٹجیاں، لیکن اصل گل سی کہ جیہڑی اوہناں دے قوم چ سانوں جون دی لڑائی چ اک تفریق نظر آئی سی تے اسی دیکھیا سی کہ بہت وڈی تعداد چ اوہناں دے بندے جیہڑے شہید ہوئے، اوہ اندروں ہی ڈرون، تہانوں یاد ہوئے گا، اسماعیل ہانیہ نوں اندروں ہی مار دتا گیا۔ اس چیزاں تے اوہناں نے جیہڑے اوہناں دے غدار سی، اوہناں تے قابو پایا۔ اور ایہدے چ، ایہہ غداراں چ قابو پان چ ایہہ گل کہنی پئے گی کہ پاکستان تے چین دا بڑا ہتھ ہیگا اوہناں دی مدد کرن واسطے۔ تے فیر اوہدے بعد اگلی چیز ہیگی کہ فیر اوہناں نے کی سٹریٹجی اپنائی، اوہناں نے بحیرہ ہرمز نوں کس طرح استعمال کیتا، اوہناں نے اپنے جیہڑے لانچنگ پیڈ سن، اوہناں نوں کس طرح چھپا کے رکھیا کہ آخری دن تک اوہ اس پوزیشن چ سی کہ اوہناں دے میزائل تے اوہناں دے ڈرون جیہڑے سی، جتھے مارنا چاہ رہے سی، اوتھے جا رہے سن۔ تے ایہہ دونوں چیزاں دی اوہناں نے جیہڑی کوآرڈینیشن سن، اوہ بہت شاندار کیتی۔ حتیٰ کہ تسی ایہہ وی دیکھ رہے او کہ جیہڑا جون چ اوہناں دا آرمی چیف سی اور اج دا آرمی چیف جیہڑا ہیگا، اوہدے چ چار درجیاں دا فرق اے، لیکن اوہناں دی جیہڑی سٹریٹجی سی، اوہ پہلے دن دی جیہڑی بنی ہوئی سی، اوہنوں لے کے نیچے تک چلے نیں۔ تے جیہڑی اوہناں دی لیڈرشپ بدلی وی ہیگی اگر شہادت دی وجہ توں، تے اوہ لیڈرشپ نہ ڈری اے، نہ اوہنے چینج کیتا اے، اوہ کھڑی ہو گئی اے۔ ایہہ اوہ ساری چیزاں نیں جنہاں نے اج ایران نوں اس پوزیشن چ لے کے آیا اے کہ ایران نے جیہڑا ہیگا اوہ کم از کم تہانوں ایہہ کہنا پئے گا کہ بہت اچھا ڈیفنس کیتا ہیگا امریکہ جیسی سپر پاور دے سامنے۔ اچھا، ویسے دونوں فریقین جداں کہ اسلام آباد وچ موجود نیں اور میں جیہڑا کردار اے، اوہ چاہواں گی کہ تسی مینوں نمایاں کرو۔ آکھیا جاندا کہ عباس عراقچی جیہڑے وزیر خارجہ نیں، عباس عراقچی دا رویہ اور گل بات قدرے تھوڑی جیہی ڈپلومیٹک ہوندی اے، اوہ مطلب کسے نہ کسے جگہ تے تہانوں کوئی لوپ ہول دے دیندے آ، کوئی تہانوں راہ کڈھ دیندے آ۔ ویسے is that true? دیکھو جی، میری اپنی عباس عراقچی صاحب نال دو دفعہ ملاقات ہوئی اے۔ عباس عراقچی صاحب جیہڑے ہیگے نیں، اوہ باقاعدہ کیریئر ڈپلومیٹ ہیگے نیں۔ اوہناں the international relation چ تے اوہناں نوں پتہ ہیگا کہ چیزاں نوں کس طرح ڈیولپ کرنا اے، کیہڑی چیز تے جیہڑا ہیگا اوہ فوکس کرنا ہیگا، کیہڑی چیز تے زور دینا ہیگا، کیہڑی چیز صرف اس وجہ توں ٹیبل تے لے کے آئے نیں کہ اوہدی وجہ توں فیر پچھے وی ہٹیا جا سکے۔ تے اوہ بڑے پروفیشنل آدمی نیں۔ تے تہانوں یاد ہوئے گا، ٹرمپ صاحب نے چند دن پہلے کہیا اے کہ ایرانی جیہڑے ہیگے نیگوسی ایشن چ بڑے سمارٹ نیں۔ تے تسی دیکھو، لاریجانی صاحب وی ایسے طرح بڑے سمارٹ آدمی سن، عباس عراقچی صاحب وی ہیگے نیں۔ تے ایران دی پوری اک جیہڑی 6000 سال دی اوہناں دی تاریخ ہیگی، اگر اوتھے ریزسٹنس موجود ہیگی تے اوتھے جیہڑے ہیگے اعلیٰ دماغ وی موجود نیں۔ تے اوہ اعلیٰ دماغ جیہڑے ہیگے نیں، اوہ اصل چ اوہناں چوں اک اج کل عباس عراقچی صاحب نیں۔ تے عباس عراقچی صاحب دی اک ہور میں گل دساں، اوہ پاکستان نوں اپنا دوجا گھر ہی سمجھدے نیں۔ اچھا۔ پاکستانیاں نال اوہناں دا بہت ہی پیار محبت اے اور بڑے کلوز تعلقات نیں اوہناں دے۔ تے ایہہ امید رکھنی چاہیدی اے کہ اوہ پوری کوشش کرن گے کہ اسلام آباد چوں خالی ہتھ نہ جان تے اوہ کامیابی دے نال ہی تہران اترن۔ اچھا، ویسے میں ساری صورتحال دے وچ چین اور رشیا دا کردار تسی کداں دیکھدے او؟ دیکھو جی، ایہناں چ تاں کردار ہیگا کہ اج دی جیہڑی دنیا ہیگی نا جی، اوہ اس طرح نہیں ہیگی جس طرح کولڈ وار سی۔ کولڈ وار چ معیشتاں علیحدہ علیحدہ سن، کاروبار اکٹھا نہیں سی۔ اج جیہڑا ہیگا دنیا دا سب توں وڈے تجارتی پارٹنر چین تے امریکہ ہیگے نیں۔ تے اج تسی صرف اس چیز نوں نہ دیکھو کہ دفاعی طور تے کوئی کسے نوں تنگ کر سکدا یا نہیں، بلکہ تجارتی سطح تے وی اک دوجے نوں پیغامات دتے جاندے نیں۔ تے چین نے پوری پوری طرح کوشش کیتی ہیگی کہ جیہڑے پیغام دینے چاہیدے سن، اوہنے ڈپلومیٹک سطح تے وی۔ فیر اوہدے علاوہ جیہڑی ٹیکنالوجی ایران نوں چاہیدی سی، اوہ ٹیکنالوجی دے حوالے نال وی۔ تے رشیا دے نال تاں کیونکہ ایران دا اک پیکٹ ہیگا، اک ڈیفنس پیکٹ ہیگا، تے ایران نے اوہدے کولوں وی چیزاں۔ تے دونوں ملکاں نے جیہڑی، دیکھو، اج دی جنگ چ یا پچھلی جنگاں چ کبھی ایہہ نہیں ہویا کہ دو سپر پاوراں سامنے آ کے لڑن۔ اوہ اپنے جیہڑا اوہدا ساتھی ہوندا اے، اوہدا دوست ہوندا اے، اوہدی مدد کردے نیں۔ اسیں ویتنام دی جنگ چ وی دیکھیا، افغانستان دی جنگ چ وی دیکھیا، تے اج وی ایہی صورتحال اے کہ جتھے جتھے ضرورت سی، جتھے ویٹو کرن دی ضرورت سی روس نے، تے اوہنے ویٹو کیتا، جتھے قرارداد لان دی ضرورت سی، اوتھے قرارداد لائے، جتھے ضرورت سی ٹرمپ دے نال ٹیلی فون تے گل کرن دی، اوتھے اوہناں نے ٹیلی فون تے گل وی کیتی۔ چائنا نے، اگر امریکہ دے پریزیڈنٹ نے اپنا دورہ 30، 31 مارچ دا منسوخ کیتا، اوہدی ڈیٹس نوں آگے بڑھایا، تے چائنا نے اوہدے تے کوئی نہیں ایہہ کہیا کہ نہیں، نہیں، تسیں فوری طور تے آؤ۔ چائنا نے وی کہیا کہ ٹھیک اے، تسیں جب آنا چاہندے ہو، آؤ۔ تے ایہہ ساری چیزاں جیہڑی سی، ایہہ میسجنگ سن اور میسجنگ اچھی ہوئی اے۔ اچھا، خبراں، مہدی صاحب، ایہہ وی گردش کردیاں پئیاں کہ ڈونلڈ ٹرمپ نے 50% جیہڑا ٹیرف اے اوہناں ملکاں دے اتے لا دتا اے جیہڑے ایران نوں ہتھیار سپلائی کردے آ۔ اس چیز دیکھو جی، گل اصل چ 50% ٹیرف۔ اصل چ گل ہیگی کہ اوہ جو مرضی کہندے رہن، تہانوں یاد اے اوہناں نے ٹیرف لایا سی، اوہناں دی عدالت نے اوہ ٹیرف ختم کر انڈیا تے بڑا لگیا سی۔ اوہناں نے ٹیرف ختم کر دتا سی۔ اس وجہ توں ایہہ ٹیرف ٹورف دی گل نہیں ہیگی۔ ایہہ جنگ اگر رک جاندی اے، اور امید ہیگی کہ رک جائے گی، تے اوہدے بعد اوہ جس وقت جان گے مئی دے مہینے چ، اگلے مہینے بیجنگ، اوتھے فیر ایہہ دنیا دی تجارتی معاملات اور کی چیزاں، ٹیرف اور فلانا، ایہہ اس وقت دا گل اے۔ اج دی گل اے کہ ٹرمپ صاحب جیہڑے ہیگے نیں، اوہ ساری کوششاں دے باوجود اپنے پرانے ساتھیاں نوں وی ایہہ گل کرن تے قائل نہیں کر سکے کہ ایہہ جنگ جائز اے۔ حتیٰ کہ جرمن دے چانسلر نے وی کہیا کہ ایہہ ناجائز جنگ ہیگی، ایہہ غیر قانونی جنگ ہیگی۔ تے اوہناں نے جیہڑے نیٹو دے اوہناں دے ساتھی سن، اوہ وی اوہناں دے نال آ کے کھڑے نہیں ہو سکے۔ ایہہ اک بہت وڈی ڈپلومیٹک ناکامی ہیگی امریکہ واسطے۔ اچھا، ویسے مہدی صاحب، آپاں اک ازمپشن دی بیس دے اتے اک تجزیہ ہی پیش کر سکدے ہاں، کیونکہ خبراں جیہڑیاں ہیگیاں نیں، اوہ ایہی نیں کہ ایس ٹائم جیہڑا اے اوہ امریکی وفد وی اور ایرانی وفد وی جیہڑا نا اسلام آباد دی سرزمین دے اتے موجود اے۔ اگے آؤن والے جیہڑے چند گھنٹے نیں، اوہ کنے کو امپورٹنٹ نیں، اوہ آؤن والا وقت ہی سانوں دس سکدا اے۔ اور تسیں مینوں سٹوڈیو چ ٹائم دتا اور اپنا تجزیہ پیش کیتا، تہاڈا بہت بہت شکریہ۔ ناظرین، چوپال دی جیہڑی ٹرانسمیشن اے اور خبراں دا جیہڑا سلسلہ اے اوہ جاری اے، لیکن ایتھے لیندے آں اک چھوٹی جیہی بریک۔